نوجوان ایڈے لاڈا دا پلیا حسین جڑ ویلے کربلا آیا اپنے بھی جا رہے بیگانے بھی جا رہے نوجوان جڑ ویلے امام علی مقام دے آخری ویلا آیا جڑ ویلے شہادت مقام آیا میرے امام خیمے دے اندر آئے سیدہ زینب دے سر دے ہاتھ رکھے آؤ فرمایا بی بی میں چلے آؤں اس بین دیاں چیخاں نکل گئی آؤں عرض کر دیا بیرا یہ جانا پڑھائی ضروری ہے دس کی جیسے پرد کر چلے آئے امام حسین نے بین سینے دے نال لایا فرمایا میں نانے دے سپرد کر چلے آؤں فرمایا زینب میں چلے آؤں اپنے پردے دا خیال رکھنا تو اس فاطمہ دی بیٹی ہیں کدے دروازے تے جبریل کھڑائے میرے نبی نے فرمایا جبریل اندر آ جاؤ عرض کی دی کہ میں آواں سونیا بیڑے جسیری زارہ بیٹھی ہے میرے آقا فرمایا تو تے فرشتہ آ جاؤ عرض کی دی کملی والے آؤ فرشتہ ہونا ہے اپنی جگہ ہے پر زارہ دا حیاء ہے اپنی جگہ ہے عرض کی دی میں بیرا میں جدا پردہ کر کے جاواں گی رہنی دنیا تک دنیا کہے گی حسین برگا پیر کوئی نہیں زینب برگی ہمشیر کوئی نہیں نوجوانوں جدویں عورتاں وین کر دیاں نہیں وہ گھر جک میتیں آ جائیں عورتاں وین کر دیاں نہیں وہاں علی دی بیٹی میں تیری عظمت صدقے جاواں جنہ موقعہ تے عورتاں وین کر دیاں نہیں زینب نہ موقعہ تے سجدے پہ کر دیاں ہاتھ جوڑ کے کہن لگیاں ویرا بڑے حوصلے نال جانائی فرما دیاں بے ویرا تیرا ایک پتر زین العابدین چھوندا روے او دے وچ تیری تے نسل قیامت تک چلے گی فرماتی اپنی نسل اج کربلا چھڑ کے ٹر چلیاں فرما دیاں ویرا تو تے پتر دین تو وارے میں تے پتر ویر تو وارے میری تے نسلی مک چلی ہے آگے آمہ تک جے تیری اولاد سیدزادے مینو اماں تے پھپھو کہہ کے بلونو ندی میرے بانی ہے نوجوانوں میرے امام بہنوں مل کے حضرت بی بی شہربانوں دے خیمے دے اندر آئے فرمایا شہربانوں میں ٹر چلے آؤں ساری زندگی تو میرے نال وفاواں کی دیاں نے میرے بچیاں دی ماں ہے فرمایا تو ایران دی شہزادی ہے آخری ویلا میں ٹر چلے آؤ میں تینوں اجازت دینا اپنا پتر زین العابدین لے کے پاویں ایران اپنے پیکے چلی جاؤ پاویں سسرال مدینے چلی جاؤ نوجوانوں سید شہربانوں نے ہاتھ جوڑ لے عرض کر دیاں لاجپالا میں ایران دے شہن شاواں دی دھیاں زندگی چ میں بڑیاں جگہ ویکھیاں نے بڑے بڑے سپاہ سالار ویکھے نے پر اے محمد یا تو ترے آؤ میں تیری ہمت قربان جاؤں پتر کو ہاں کے بھی رویا نہیں سیدہ شہربانوں نے عرض کی تھی لاجپالا یہ تے میرے پتر نے کدے لکھاں بیان میں تیریاں زلفاں تو بار دیواں فرما دیاں نے بے شک پتر کہ ٹھنڈے اکھیاں دی کہ پتر پیارے ماں کہ پتر میرے لکھ بھی ہون تیری زلف تو گھول گھماواں آخری بلے عرض کر دیاں لاجپالا آخری بلے جدا نہ کر آجیں نہ سیدہ زہرا دی بہواں قیامت نہ منو سیدہ زہرا دی چادر دا سایہ میں لے جائے عرض کر دیاں لاجپالا ٹر چلے کر جان دیوار معافی مانگنی کدے آواز دیتی ہوئے میں سنی نہ ہوئے جان دیوار منو معاف کر دے آج کدے خدمت کوتا ہی ہوئے اپنے بچیاں دی ماں سم کے معافی دے آج نوجوانوں میرے امام سارے نو مل کے نکلے
زین العابدین بیمار پتر دے سینے تے لیٹ گئے فرمایا اٹھ پترا جاندی وار باپ دے سینے لگ جاؤ زین العابدین بیمار کربلا نے اکھیاں کھولیاں عرض کی تھی بابا کتھے چلے ہو فرمایا میں اوتھے چلے ہوں جتھے میرا قبر ٹر گیا ہے اٹھ کے زین العابدین دروازے بل دوڑ پے بخار دی شدت نہ دروازے چڑھے پے امام نے پتر نے چکے چار پائی تے لٹایا فرمایا زین العابدین کتھے چلے ہیں عرض کی تھی بابا جدے ویر تے باپ ٹر جائے انہیں دنیا تے رہ کے کی کرنا عرض کی تھی بابا کتھے چلے ہو فرمایا میں اوتھے چلے ہوں جتھے میرا قبر ٹر گیا ہے اٹھ کے زین العابدین دروازے بل دوڑ پے بخار دی شدت نہ دروازے چڑھے پے امام نے پتر نے چکے چار پائی تے لٹایا فرمایا زین العابدین کتھے چلے ہیں عرض کی تھی بابا جدے ویر تے باپ ٹر جائے انہیں دنیا تے رہ کے کی کرنا ہے عرض کی تھی بابا میں بھی کربلا چلے آؤں فرمایا پترا تیرا تے حصہ ہی کوئی نہیں قیامت تک محمد یال تیرے چو چلنی ہے فرمایا تو کربلا نہیں جانا عرض کی تھی بابا جب قیامت دن آوے گا ویر علی اکبر نے اپنے سینے دے پھٹ وکھا لینے نے قاسم نے اپنی پسلیاں ٹوٹیاں وکھا لینیاں نے اونا محمد نے لٹیا بچپن وکھا لینا ہے اصغر نے اپنے حلق دا تیر وکھا لینا ہے چاچے عباس نے بازو کٹے وکھا لینے نے میں دادی فاطمہ نو کی وکھاواں گا فرمایا پترا میں تیری جگیر چھڑ چلے آن تیرے پیرا چ زنجیراں پا کے قیدی بنایا جانا ہے جدو میری سکینہ بابا بابا کر کے روے گی انہوں سینے لا کے پیوں والا پیار دینی تیرا کربلا دا حصہ پورا ہو جائے گا فرمایا پترا جدو سارے قیامت دن نیدے دے تلواراں دے تیراں دے نشان وکھان گئے تو دادی نو زنجیراں دے نشان وکھا لئی سینے لا کے فرمایا پترا میرے سینے لگے جاؤ میں نانے دے سینے تے لیٹ گئی اپنے نانے دی نبوت دا فیض لیا ہے آجا سینے جو فیض لے لے قیامت تک ولیاں نے تیرے سینے جو فیض لینا ہے نوجوانوں میرے امام تیار ہو کے ٹورے اکھیاں چیں تھرونے سیدہ زینب بہن دامن پکڑ لے آؤ فرما دیاں ویران پتران دیاں لاشاں تے رویا نہیں جان دیوار دس رونا کیوں ہے میرے امام نے فرمایا میں رونا اس واسطے واؤں اکبر نو میں ٹورے آؤ اصغر نو میں ٹورے آؤ عباس دے قاسم نو میں ٹورے آؤ آج جو میری باری آئی ہے ٹورن والا ہی کوئی نہیں فرمایا میں رونا کدی آج میری ماں زندہ دی آج میں نو تیار کر کے ٹور دی آج کدے بابا علیوں دے آج کدے نانا جان زندہ دے سیدہ زینبی رون لگ پیاں فرما دینے جد میں راج نبی نو ہوئی جبریل برا کے لیا جد علی ول خیبر چلے نبی پاک نے آپ چڑھا آج کوئی نہیں واگا پکڑن والا جدو وار حسین دا آیا پھر خیمیاں بچوں نکلی زینب اس برکا منہ تے پایا پکڑ رکاب گھوڑے دیا آنکھیں لے چڑی امڑی دیا جایا زینب بہن نے آکھیا ویرہ تینوں میں ٹورنی میرے امام گھوڑے تے بیٹھے نو تے اچانک رباب بی بی دی آواز آئی حضور امی دا واسطہ اجے نہ جائے خیمے چاہ کے فرما رباب کیوں بلائے
عرض کی حضور آپ دیکھو تہاڈی سکینہ بیٹی چیخ مار کے بے ہوش ہو گئی 7 سال دی بیٹی سی امام حسین دی حضرت سکینہ اس بچی دا حوصلہ دیکھو وہ مدینے تو ٹری تے مکے آئی مکے تو سفر کیتا تے کربلا آئی کربلا چنے ویران دیاں بوٹیاں ہوندیاں تے چاچے دے بازو کٹ دے ویکھے بچی روئی نہیں پر جدو بابا ٹرے نا وہ بچی چیخ مار کے بے ہوش ہو گئی میں اگے بھی تو انہوں دسنا ہونا کہ تیاں پیوان تے بڑے مان ہوتے اے بڑی عید گزری تو سب ایک آوے گا کہ اے بہنہ تے بیٹیاں جڑیاں ہوں گیا نا اے بھابیاں تو ڈر دیاں ویران کو جوڑے بھی نہیں مگ دیاں ابو کو مگ دیاں کیونکہ انہوں نے پتا ہوندہ ویر انکار کر لیں دینے باپ تیاں نو کدے نہ نہیں کر دے یار آج بھی کو بھائی جھڑک مار دے نا تے باپ کہندہ میری تینو چڑکا نہ مارو تو آڈا کچھ نہیں کھان دیا دا پیو جے جون دے اس ویلے تیاں تے مان پیوان تے بد جانے اس بیٹی نو اپنے باپ تے اتنا مانو سی نا جاؤ کسے یتیم کو لو پوچھو باپ بازار لے کے پتر نو جاوے تے بچے نو انج لگدا جویں سارے بازار دے کھڈونے میرے میں جڑا مگیا بابا نے اوہی لے دینا کچھ کسی یتیم بچی کو جدا باپ ٹر جائے